سیانے اور دنا لوگ یہ بات کہندے نے کہ اولاد دا پتہ ماں باپ تو لگدا ہے، شاگرداں دا پتہ استاد تو لگدا ہے، باغ دے پھل دا پتہ مالی تو لگدا ہے، صحابہ دا پتہ مصطفیٰ تو لگدا ہے۔ میرے پیغمبر دی 63 سالہ سیرت ساری دی ساری صحابہ چ موجود ہے۔ اگر نبی نو صداقت دی شکل چ ویکھنا ہے تے حضرت ابو بکر صدیق نو ویکھ لو رضی اللہ تعالی عنہ۔ اگر پیغمبر نو عدالت دی شکل چ ویکھنا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو دیکھ لو۔ نبی دی سیرت نو شرم و حیا اور سخاوت دی شکل چ ویکھنا ہے تے حضرت عثمان بن عفان نو دیکھ لو۔ نبی دی شجاعت نو سیرت دی شکل چ ویکھنا ہے تے حضرت علی المرتضی نو دیکھ لو۔ میں قربان جاواں نبی دی سیرت نو حافظے دی شکل چ ویکھنا ہے تے 5,500 حدیثاں دے حافظ حضرت ابو ہریرہ نو ویکھ لو۔ پیغمبر دے سیرت نو زہد اور تقوی دی شکل چ ویکھنا ہے تے حضرت عبیدہ ابن جراح نو دیکھ لو۔ میں قربان جاواں نبی دی سیرت نو شہادت دی شکل چ ویکھنا ہے تے حضرت امیر حمزہ نو ویکھ لو۔ آقا دی سیرت نو استقامت دی شکل چ ویکھنا ہے تے حبشے دے کالے بلال نو دیکھ لو۔ میں قربان جاواں نبی علیہ السلام دی سیرت نو لوگو ایک سپاہی دی شکل چ ویکھنا ہے تے حضرت خالد ابن ولید نو ویکھ لو۔ نبی دی سیرت نو جلوت دی شکل چ ویکھنا ہے یا خلوت دی شکل چ ویکھنا ہے تے امی عائشہ صدیقہ نو دیکھ لو رضی اللہ تعالی عنہا رضوان اللہ علیہم اجمعین۔ تو پیغمبر دیو پاک باز جو نبی دے شاگرد نے اور انہاں دا مدرسہ ذرا غور فرمائیے۔ اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس، کہہ دیو سبحان پرچہ نہیں ہوتا خرچہ بھی نہیں ہوتا۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ فرمایا انہاں دا مدرسہ نبی دے صحابہ دا بیت اللہ، انہاں دا معلم تے مدرس کون ہے؟ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اونا دا مدرسہ بیت اللہ، اونا دا معلم تے مدرس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اونا دا نصاب کتاب اللہ، اونا دا نصاب وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اونا دا نصاب کتاب اللہ تے اونا دا پڑھن والے اصحاب رسول اللہ تے امتحان لین والا امتحان اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ امتحان لین والا امتحان اللہ تے رزلٹ اونا دا رضی اللہ، ڈگری اونا دی حزب اللہ تے جیڑا نہیں مندا او پکا لانا۔
پکا لعنت اللہ، جیڑا نہیں مندا او لعنت اللہ۔ آئیے ذرا غور کیجئے نا، میں قربان جاواں نبی دے صحابہ نو گالی دینا ہے، تو گالی صحابی نو نہیں دیتی، آمینہ دے لال نو دیتی ہے، اور تو صحابہ تے تبرہ کرنا ہے، تو غسل دے اندر تبرہ آمینہ دے لال تے کرنا ہے۔ کہنا جی وہ فیل ہو گئے، کوئی آندہ جی وہ مرتد ہو گئے معاذ اللہ، کوئی کہنا جی بدل گئے۔ قرآن میں تیریاں عظمتاں تو قربان جاواں، اللہ فرماندے نے اولائک علی ھدی من ربہم واولائک ھم المفلحون، وہ سارے ہی ہدایت تے نے، سارے ہی فلاح پان والے۔ اولائک علیہم صلوات من ربہم ورحمہ واولائک ھم المہتدون، وہ سارے دے اتے اللہ دی رحمت اور سارے ہدایت یافتہ نے۔ اگے آنا اولئک ھم الراشدون، اولئک ھم الفائزون، اولئک ھم المتقون، اولئک ھم الصادقون، اولئک ھم الصدیقون، اولئک حزب اللہ، اولئک کتب فی قلوبہم الایمان، اولئک سیرحمہم اللہ۔ شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، ترجمہ ہو جائے بولو، شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے تے بیتی، عمر ساری اندر نظارے تے بیتی، نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی، اور راتاں دے ساتھی نہاراں دے ساتھی، او سفر حضرت غاراں دے ساتھی، زندگی دے ساتھی مزاراں دے ساتھی، جو نبی دے صحابہ نو مندہ بلاسی، خدا دی قسم او جہنم نو جاسی۔ کہو انشاءاللہ، پھر کہو میرے نبی دے صحابہ آنا اللہ کہہ رہے ہیں فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يحب المتوکلین۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد، اونچی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، میرے محبوبہ اگر تسی سنگ دل ہوندے تے آ جڑے تیرے کول بیٹھے نے اینا چو کوئی نظر ہی نہ ہوندا۔ سونیا تسی رحم دل سو، نرم دل سو، محبوبہ اے جڑے تیرے چفیرے بیٹھے نے، لَنْفَضُّوا مِنْ حَوْلِكَ، اے جڑے تیرے چفیرے بیٹھے نے کون نے؟ بولو نبی دے چفیرے جڑے بیٹھے نے۔ اللہ فرماتے نے میرے محبوبہ اگر انہاں کو کمیاں کوتاہیاں ہو جان، انہاں کو کوئی غلطی سرزد ہو جائے، تے میں رب کہنا فاعف عنہم واستغفر لہم، انہاں نو معاف بھی کرنا ہے تے انہاں واسطے رات نو مصلی تے کھلو کے بخشش بھی منگنی ہے۔ صحابہ دی معافی دا آرڈر عرشاں تو رب اپنے نبی نو کر رہے ہیں۔ میرے محبوبہ فاعف عنہم،
انہاں نو معاف بھی کرنا ہے تے واستغفر لہم تے تہجد دیاں نمازاں چ انہاں واسطے بخشش دی دعا بھی کرنی ہے وشاورہم فی الامر اگر کوئی کام کرنا ہے تے انہاں نال مشورہ بھی کرنا ہے تے اگے سن لو فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ انہاں نو معاف کر کے انہاں واسطے بخشش مانگ کے انہاں واسطے انہاں نال مشورے کر کے اگے سن لے محبوبہ توکل میرے تے کرنا ہے تے پھر جدھر تیرا پیر ہوئے گا ادھر خیر ہی خیر ہوئے گی اللہ ویکھ لو جنہ دی معافی دا اعلان عرشاں تو رب کردا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ خطبہ پہ دیندے نے آندے نے میں اللہ دے رسول کو لو حدیث اپنے کن نہ سنی سی آقا فرماندے نے اللہ اکبر کبیرہ جگہ دے پیر خطبہ دے رہے نے تے آقا فرماندے نے اکرموا اصحابی او لوگوں میرے صحابہ دی عزت کرو میرے صحابہ دا ادب کرو اکرموا اصحابی ثم الذین یلونہم پھر او لوگ جڑے میرے تو بعد نے مراد صحابہ نے ثم الذین یلونہم جڑے صحابہ تو بعد تابعین نے انہاں دی بھی عزت کرے آجے تے میرے صحابہ دی بھی عزت کرے آجے لا تمس النار مسلمن رانی او را مرانی او لوگو اس بندے نو جہنم دی آگ نہیں چھوئے گی جنہیں ایمان دی حالت منو ویکھیا ہے ایتھے ہی بس نہیں انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی جنہیں میرے ویکھن والے نو ویکھیا ہے جنہیں میرے ابو بکر نو ویکھیا ہے جنہیں میرے عمر نو ویکھیا ہے جنہیں میرے عثمان نو ویکھیا ہے جنہیں طلحہ تے زبیر نو دیکھیا ہے اگے آؤ نا آقا فرماؤندے نے طوبی لمن رآنی انہوں خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت منو ویکھیا ہے کہا دی جنت دی خوشخبری دے اگے گیا طوبی او من رآنی انہوں بھی خوشخبری دے دیا جنہیں میرے ویکھن والے نو ویکھے جنہیں میرے صحابی نو ویکھے انہوں بھی جنت دی خوشخبری اگے آگئی تھوڑی میری گل آقا فرماتے ہیں جنہیں منو بغیر ویکھن کو میری رسالت نبوت نو منے ہیں انہوں جنت کی 7 مرتبہ خوشخبری دے کینی دفعہ تھوڑے واسطے جنت کی خوشخبری کینی دفعہ ہے تو ہاں آقا نو ویکھے بولو ساڈا یقین ہے ساڈا نبی سچا ہے نبی دی رسالت نو ماننے ہیں نا ختم نبوت نو ماننے ہیں شریعت نو ماننے ہیں قرآن نو ماننے ہیں حدیث نو ماننے ہیں آخرت تے یقین ہے وہ دی کتاب تے یقین ہے آقا فرماندے نے جنہ منو ویکھیا ہی نہیں وہ میری نبوت اور رسالت نو مانتے نے انہاں نو جنت دی 7 دفعہ خوشخبری دے سبحان ہن لوگ یہ کہندے نے صحابہ معاذ اللہ جہنم میں جان معاذ اور میں کیا آقا فرماتے نے انہوں مس بھی نہیں کرے گیا زمزم دے پانی نو ایڑی لگی نبی اسماعیل دی تو کئی سالہ تک گھر چ پیا رہندا خراب نہیں ہوندا رنگ نہیں بدلتا مزہ نہیں بدلتا جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا ذائقہ نہ بدلے مزہ نہ بدلے کہ جس صحابی نو نبی دا سینہ بھی لگے ڈائریکٹ نال سینہ بھی لگے بولو وہ بدل سکتا بولو تے صحیح ایتھے تے پسینہ بھی پوری کائنات دے پسینے اچوار عبداللہ بن ام مکتوم نو صحابہ نے پوچھا یار نبی پاک نو بڑی چھتی لبنا ہے کھان تو نبی نے تے عبداللہ بن ام مکتوم فرماندے نے منو مدینے دیاں گلیاں ہی دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے مراد کی ہے پیغمبر دے پسینے دیاں خوشبوئیں اینیاں نے
نبی دا پسینہ پوری کائنات وچوں آلہ ہے، مدینہ بھی آلہ ہے۔ آئیے ذرا غور کیجئے نا، پسینہ بھی آلہ ہے، قرآن جیا نگینہ بھی آلہ ہے۔ آؤ نا ذرا غور کرو، پھر میں کیوں نہ کہہ دے وہاں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، ذرا غور کرنا، سکہ سکے بند مرفوع حدیث ہے۔ اللہ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے، ان اللہ نظر فی قلوب العباد فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم خیر قلوب العباد فاصطفاه لنفسه فابتعثه برسالته ثم نظر في قلوب العباد بعد قلب محمد صلی اللہ علیہ وسلم فوجد قلوب اصحابه خیر قلوب العباد فجعلهم وزراء نبیہ یقاتلون علی دینہ۔ حضرت عبداللہ بن مسعود آندے نے، اللہ نے کائنات دے بندیاں دے دلاں چ جھانک کے ویکھیا۔ توجہ ہے نا سارے؟ اللہ آندے نے بے شک اللہ نے دنیا دے بندیاں دے دلاں چ جھانک کے ویکھیا۔ فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم آندے نے پوری کائنات دے دلاں وچوں سب تو بہتر دل میں پایا تے اپنے محمد دا پایا صلی اللہ علیہ وسلم۔ فاصطفاه لنفسه، میں اپنے نبی نو پوری کائنات دے وچوں چن لیا۔ ثم نظر فی قلوب العباد بعد قلب محمد صلی اللہ علیہ وسلم، نبی دے دل تو بعد پھر میں کائنات دے بندیاں دے دل چ چنگیا۔ فوجد قلوب اصحابہ خیر قلوب العباد، اللہ کہندے نے میں کائنات دے بندیاں دے دلاں دے وچوں سب تو بہتر دل ویکھے تے اپنے صحابہ دے دل ویکھے۔ نبی دے صحابہ دے دل سارے دلاں وچوں افضل بہتر، تو پھر میں کیتا کی فجعلہم وزراء نبیہ، اللہ دے نے پھر انہاں نو میں اپنے نبی دے وزیر بنا دیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام اور دین دی خاطر دن رات لڑدے رہے، اللہ اکبر، اپنا تن من دن قربان کر دے رہے۔ انہاں نے جان بھی دے دیتے، مال بھی دے دیتے، وطن بھی چھڑ دیتے۔ انہاں دتیاں نے جانا نال مال دیتے نے۔ ترجمہ ہو جائے، بول دے نہیں، میں نہ ترجمہ نال نال ہی ہوندا ہے۔ اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں ہی رب نے اور رتبے کمال دیتے نے۔ ساری کائنات وچوں سب تو افضل کون نے نبی دے؟ اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں ہی رب نے بھی رتبے کمال دیتے نے۔ آقا دے اشاریاں تے قربان ہو گئے، جنتاں دے اونا لئی اعلان ہو گئے، اعلان ہو گئے۔ آقا دے اشاریاں تے قربان ہو گئے، جنتاں دے اونا لئی اعلان ہو گئے، اعلان ہو گئے۔ کار بار بیوی بچے وار دیتے نے، اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے۔ تے گل بڑی کمال دیجے سن لو، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، ذرا بھی نہیں ڈولیا۔ حبشی نو ویکھ لو ذرا نہیں جے ڈولیا، ذرا نہیں جے ڈولیا۔ بال دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا، بال دے انگاریاں تے او بلال احد ہولی کہہ لیا کر۔ آقا دا پیغام ابو بکر کے اندے نے، بلال احد ہولی کہہ لیا کر۔ صحابہ حضرت بلال اندے نے، ابو بکر جا کے میرے آقا نو پیغام دئی، پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی۔ حبشی نو ویکھ لو ذرا نہیں جے ڈولیا، بال دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا۔ کیویں سانو حوصلے بلال دیتے نے،
کیویں سانو حوصلے بلال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیں رب نے بھی رتبے کمال دیتے نے اس واسطے قرآن اعلان کر رہا ہے اللہ پاک فرماندے نے میرے کائنات دے لوگو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّهُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ فرمایا لوگو ایمانوں میں لے آؤ جویں میرے نبی دے یاراں نے ایمان لے آندا جویں میرے ابو بکر نے ایمان لے آندا ظالمہ تو انہاں دے ایمان تے شک کرنا ہے جدو اللہ نے کیا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ قرآن کہندا پیا اللہ نے کیا ایمان لے آؤ جویں ایمان لے آؤندا حق ہے تے سب تو پہلے مشرکین مکہ نے نبی دے صحابہ تے اٹیک کیتا ہے کہن لگے ایمان اوویں لے آئیے جویں بیوقوف لوگاں نے ایمان لے آندا ہے معذرت سب تو پہلے نبی دے صحابہ دے اتے اٹیک کرن والے مشرکین مکہ سن تے اللہ نے کیا گل سن لو الا انہم السفہاء اوے بیوقوف او نہیں بیوقوف تسی ہو رب نے ڈائریکٹ ہی اتوں جواب دیتا ہے او میرے نبی دے یاراں نو بیوقوف کہنے والو بیوقوف تسی ہو نبی دے یار بیوقوف وَلَٰكِن لَا يَعْلَمُونَ فرمایا تسی جانتے نہیں اجے بھی سمجھ نہیں جے آئی ایک اور قرآن دا مقام سن لو اللہ فرماتے نے وَالَّذِينَ آمَنُوا وَهَاجَرُوا وَجَاهَدُوا فِي سَبِيلِ اللَّهِ وَالَّذِينَ آوَوا وَنَصَرُوا أُولَٰئِكَ هُمُ الْمُؤْمِنُونَ حَقًّا لَهُم مَّغْفِرَةٌ وَرِزْقٌ کریم فرمایا نبی دے صحابہ ہجرت کرنے والے جہاد کرنے والے اللہ دے راہ دے اندر لوگو اللہ دے راہ جہاد کرنے والے تے مومنین دی مدد کرنے والے اجے بھی سمجھ نہیں آئی میں قرآن پاک دا ایک اور مقام لگا سنان اللہ فرماندے نے وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون اللہ دے نبی دے صحابہ دے ایمان تے شک نہ کرو میں تے انہاں دے دلاں نو ایمان دی سرخی نہ مزین کر چھڈیا سبحان وزینا ہو فی قلوبکم انہاں دے دلاں چوں کفر فسق فسق اور ہر قسم دی نافرمانی اللہ دے میں کٹ چھڈی ہے انہاں دے دلاں نو تے انہاں دے ہونٹاں نو ایمان دی سرخی نہ میں میک اپ کر چھڈے سبحان اللہ سبحان اللہ یہی نبی دے یار نے جڑے وفادار نے اجے بھی سمجھ نہیں جی آئی میں قرآن پاک دا ایک اور مقام سنان تو پہلے نبی دی حدیث سناوا لا تسبوا اصحابی ولو ان احدکم انفق مثل احد ذهبا ما بلغ مد احدهم ولا نصیفہ اور دنیا دے لوگو تسی احد پہاڑ دے برابر بھی سونا خرچ کرو تے میرے صحابہ دی ایک مٹھ جاؤں دے برابر نہیں پہنچ سکتے احد پہاڑ دے برابر احد پہاڑ دے برابر احد پہاڑ کڈا بولو 6 کلومیٹر چوڑا ہے تے 6 کلومیٹر لمبا ہے تے او دا وزن کنا کو ہوئے گا
احد پہاڑ دا وزن کتنا، جہدے بارے آقا نے فرمایا جی احد پہاڑ نہ اسی پیار کرنے احد ساڈے نہ پیار کرنے. سبحان اللہ. پہاڑ بھی آمینہ دے لال نو پہچانتے ہیں. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اور دنیا دے لوگوں دولی اصحابی فوالذی نفسی بیدی لو انفقتم مثل احد ذہبا ما بلغتم اعمالکم. آقا فرماندے نے ادھر میرے وال ویکھو، میری خاطر میرے صحابہ نو گالی نہ دیو، میری خاطر ادھر میری خاطر آقا فرماندے نے میرے صحابہ نو گالی اور نبی دے یاراں تے تبرہ کرنے والوں، آقا فرماندے نے میری خاطر میرے صحابہ نو گالی نہ دیو. فوالذی نفسی بیدہی، اس ذات دی قسم ہے جدے ہاتھ محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم. تسی اور پہاڑ تے برابر خرچ کرو تے میرے صحابہ دے ایک عمل نو تسی نہیں جے پہنچ سکدے، ایک نیکی نو نہیں پہنچ سکدے، میرے صحابہ دی ایک نیکی نو نہیں پہنچ سکدے. اے صحابہ نے آقا فرماندے نے لوگوں میں چانا تے صحابہ تارے نے تے جنتی سارے دے. بولو اصحاب ستارے آقا چن، تو من نہ من کوئی زورت نہیں. بولو پھر کہو سبحان اللہ. اصحاب ستارے نے آقا چن، تو من نہ من کوئی زورت نہیں. رب پاک انہاں تے راضی ہے جتی پیار دی جنہ بازی ہے. اے رب پاک رضی اللہ عنہم ورضوان. ویکھ لے جنتیاں دی آخری نعمت قیامت دے دن رب دی رضا ہوئے گی. اللہ کہن گے جنتیوں اج میں تھوڑے تے راضی ہو گیا ہاں، اج تو بعد کدی ناراض نہیں ہوواں گا. جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے. تے جدوں نبی دے یاراں دی واری آئی اللہ دنیا چاہندے نے ابو بکر میں تیرے تے راضی ہاں، عمر میں تیرے تے راضی ہاں، عثمان میں تیرے تے راضی ہاں، علی میں تیرے تے راضی ہاں. جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے. تو صحابہ دے تبرہ کرن رب پاک انہاں تے راضی ہے جتی پیار دی جنہ بازی ہے. گئے وار نبی تو تن من دل، تو من نہ من کوئی زورت نہیں. تے گل سن والی جے لوریو ساری کھیڈ نصیب دیے، اے تے دولت پیارے حبیب دیے. اللہ جنوں دے دے بول دے نہیں کیوں سیگی سا جنوں دے دے اے ساری کھیڈ نصیب دیے، اے تے دولت پیارے حبیب دیے. بنے روزہ پاک جنہ دا مدفن، تو من نہ من کوئی زورت نہیں. میرے پیغمبر دے یار نبی دے وفادار آقا دے پروانے نبی دے دیوانے. آؤ میں گے چلاں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جدوں بدر دا میدان 313 لے کے آقا بدر دے میدان چ پہنچے تے نبی اپنے خیمے دے اندر نے، ادھر 1000 دا لشکر ہے، ادھر 313 نے. تے حضرت ابو بکر صدیق خیمے تے دروازے کے کھڑے نے. تے آقا اندر کی کہہ رہے اللہ محمد اپنی زندگی دی پوری پونجی لے کے میدان بدر چاہ گیا. اگر اج مک گئے تیرا نام لین والا زمین تے کوئی نہیں رہے گا. ادھروں نبی دی زبان نبوت چوں
اے دعا نکلی عرشاں دے رب نے آسمان تو تھلے جھانک کے ویکھیا لعل اللہ اطلع الی اہل بدر فقال اعملوا ما شئتم فقد وجبت لکم الجنہ او فقد غفرت لکم. میرے محبوبہ انہاں نوں کہہ دے اج تو بعد جویں تے مرضی عمل کرن میں انہاں نوں معاف بھی کر چھڈیا ہے, انہاں تے جنت واجب بھی کر چھڈی ہے. سبحان. جدو حاتب بن ابی بلتہ نو نبی علیہ السلام نے ڈانٹیا اور جنہیں لیٹر لکھیا سی جاسوسی دا, پتا جی نا واقعہ سنیا تساں سنیا نہیں جی فتح مکہ دے موقع سنیا جی نا کہ حضرت عمر نے تلوار کڈی اشارہ ابرو ہے ایڈی گردن ہوئے محمد دے پیر ہوئے, لیکن آقا فرماتے نے رک جاؤ عمر, تینوں پتہ نہیں بدریاں نو اللہ نے کہا سی اے ملو بما شئتم قد غفرت لکم, بدریو جویں تے مرضی گناہ کرو میں رب نے تانوں قیامت تک ہی معاف کر دوں. جدوں رب نے معاف کر چھڑے عمر ہی کون ہے انہاں نوں سزا دینا, بولتے نہیں. اے بدری نے جنہ دی بخشش دے اعلان آسمان تو کیتے